بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأما بنعمت ربک فحدث. یار پانی واسطے کافی دیر دا کیا جے تک پانی نہیں تو ڈایا. حق سچ دی کرنی ہے گل یارو، حق سچ دی کرنی ہے گل یارو، جھوٹا لفظ زبان چو کڈنا نہیں، تے دلو یاری لانی ہے حضور دے نال، تے لنک پیار دا بوٹا وڈنا نہیں، تے دنیا رس دیے تے رس جائے محمدی، اسی در رب کریم دا چھڑنا نہیں. مختصر حمد و ثنا تو بعد حضرات ذی وقار میں آپ حضرات دے سامنے مختصر جے وقت دے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک سہز ذکر کراں گا، کیونکہ وقت بڑا قلیل ہے. علماء الحمدللہ تشریف فرمان ہے، توجہ کر کے بیٹھنا انشاءاللہ بڑا فائدہ ہوئے گا. اور میں اللہ تعالیٰ دی بارگاہ اندر دعا کرنا کہ اللہ تعالیٰ اج دا ساڈا مل بیٹھنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے. حضرات ذی وقار جیڑی میں قرآن پاک دی آیات مبارکہ آپ حضرات دے سامنے تلاوت کیتی ہے، اللہ تعالیٰ دی ذات پاک اس آیت مبارکہ اندر اپنے پیارے محبوب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرما رہے ہیں، فرمایا اے میرے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا سونیا محبوبہ جیڑیاں اسا تونوں نعمتاں عطا کیتیاں نے انہاں نعمتاں دا ذکر اپنی امت دے سامنے کرو. اور اللہ تعالیٰ نے نبی پاک نو بے شمار لا تعداد نعمتاں دے نال نوازیا ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے مگر اللہ تعالیٰ نے 5 نعمتاں مینوں انج دیاں عطا کیتیاں نے جڑے میرے تو پہلے کسے پیغمبر نوں عطا کیتیاں نہیں. 5 ہیرے اللہ تعالیٰ نے انج مینوں عطا کیتے نے جڑے میرے تو پہلے کسے پیغمبر نوں ہیرے عطا کیتے نہیں. او نبی پاک دے ہیرے میرا دل کردہ ہے توڑی چوڑیاں دی زینت کراں. توجہ کر کے بیٹھنا، مختصر جے وقت اندر نبی پاک دے ہیرے توڑیاں چوڑیاں دی زینت کراں گا. فائدہ اس بندے نوں ہونا ہے جنہیں توجہ کر کے بیٹھنا ہے، جنہیں سونا ہے اون دے واسطے کوئی فائدہ
بولو نہیں، توجہ کرنا ذرا. میری اور آپ دے پیر و مرشد جناب محمد. سارے بولو یار، سارے بولو، کیوں تھوڑے بول دیو. میری اور آپ دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم مجمع بیدار چاہیدے. اللہ اللہ جب زبان پر محمد کا نام آ گیا، جب زبان پر محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا. اللہ اللہ جب زبان پر محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا. ہونٹ کھولے تو رحمت برسنے لگی، ہونٹ کھولے تو رحمت برسنے لگی، اور وہ جو بولے تو رب کا قرآن آ گیا. اللہ اللہ جب زبان پر محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا. میری اور آپ دے پیر و مرشد جناب محمد. تھوڑی جی کو جانی صاحب کام کرو، تھوڑی جی کو. اللہ اللہ نبی پاک فرماندے نے اللہ تعالیٰ نے میں بہت زیادہ نعمت عطا کیتیاں، مگر اللہ تعالیٰ نے 5 کھیرے میں انج عطا کیتے نہیں جڑے میرے تو پہلے کسے پیغمبر نو عطا نہیں کیتی. اُتی تو خمسن اللہ تعالیٰ نے 5 چیزاں انج دیاں عطا کیتیاں جڑیاں میرے تو پہلے کسے پیغمبر نو عطا نہیں کیتیاں. پہلا کھیرا نبی پاک دا توجہ کرنا ذرا. نبی پاک فرماندے نے اُتی تو جوامی الکلمی، اللہ تعالیٰ نے میں محمد صلی اللہ علیہ وسلم نو جامع کلمات عطا کیتے نہیں. کسے پیغمبر نو 1,24,000 انبیاء آئے، اللہ تعالیٰ نے کسے پیغمبر نو انج دے جامع کلمات عطا نہیں کیتے. کائنات دے لوگوں اگر جامع کلمات عطا کیتے نے تے کائنات دے رب نہیں آمنہ دے در یتیم نو عطا کیتے نہیں. قاضی سلمان منصور پوری رحمت اللہ علیہ فرمان دینے کائنات دے لوگوں نبی پاک دے انہاں لفاظات دے غور کیتا جائے، نبی پاک دے انہاں کلمات دے غور کیتا جائے نا. اللہ دی قسم اٹھا کے کہنا انہاں لفاظات تو پتہ لگ دائے آمنہ دا در یتیم اللہ دا سچا پیغمبر ہے. اللہ کو اکبر. اللہ صحیح البخاری حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی پاک نے فرمایا ایاکم الظن فإن الظن اکذب الحدیث. نبی پاک فرماندے نے میرے امتیوں بدگمانی دے کولو بچ جاؤ، بدگمانی دے کولو بچ جاؤ. بدگمانی سراسر جھوٹی بات ہے، کسے دے بارے دل دی اندر بلا خیال نہیں رکھنا نا. اللہ کو اکبر. اللہ کہ میرے پیغمبر فرماندے نے والا تحسسو والا تجسسو. او میرے امتیوں کان لا کے کسے دیاں گلاں نہیں سننیاں اور جسوسی بھی نہیں کرنی. کان لا کے اپنے بھائی دیاں گلاں نہیں سننیاں، کان لا کے اپنے رشتہ داراں دیاں گلاں نہیں سننیاں، کان لا کے اپنے مسایاں دیاں گلاں نہیں سننیاں. اللہ کو اکبر. اللہ جسوسی نہیں کرنی. میرے پیغمبر فرماتے نے لا یدخل الجنت قطاتن. او بندہ جنت دی اندر کدی داخل نہیں ہوئے گا، او بندہ جنت دی اندر کدی داخل نہیں ہوئے گا جڑا بندہ جسوسی کر کے کران در تنازع پوا دیندا ہے. نبی پاک فرماندے نے بندہ جنت اندر کدی داخل نہیں ہوئے گا جڑا بندہ جسوسی کر کے کراند لڑائیاں پوا دیندا ہے. اللہ کو اکبر. اللہ اگے میرے پیغمبر فرماندے نے والا تحاسدو، میرے امتیو حسد بھی نہیں کرنا. اللہ کو اکبر. اللہ سونیا محبوبہ حسد کیوں نہیں کرنا؟ نبی پاک فرماندے نے میرے امتیو حسد نہیں کرنا، حسد نہیں کرنا. کیوں نہیں کرنا؟ نبی پاک
पाक फरमांदे ने मेरे उम्मतियो हसद नेकियां नू इंज खा जांदा है जिवें अग लकड़ी नू खा जांदी है। अल्लाहु अकबर अल्लाह। जिस तरह लकड़ी दी राख बन जांदी है इस तरह हसद करने वाले बंदे दियां नेकियां राख बन जांदियां ने। कायनात दे लोगों जेड़ा बंदा हसद करदा है अल्लाह दी कसम उठा के कहना कायनात दा रब उस बंदे कोलों माल भी छीन लैंदा है, उस बंदे कोलों दौलतां भी छीन लैंदा है। अल्लाह उस बंदे नू दर दर दा फकीर बना छड्डदे ने। अल्लाहु अकबर अल्लाह। और जिस बंदे नाल हसद कीता जांदा है कायनात दा रब उस बंदे नू बुलंद मकाम अता करदे ने। ए मैं नहीं कहंदा रब दा कुरान कह रहे हैं मेरी और आप दे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दे नाल पाइयां ने हसद कीता है। हसद दी अग विच आके पाइयां ने अल्लाह दे पैगंबर नू जुदा कर लिया है। जुदा करके बाप दे कोलों जुदा करके बड़ा जुल्म कीता है, बड़ा तशद्दद कीता है। जुल्म तशद्दद करन तो बाद अल्लाह दे पैगंबर नू कुएं दे अंदर फेंक दिता है। दिउ खारे वाले इधर मेरे वाल तकी जरा। अल्लाह दे पैगंबर ते जुल्म करन तो बाद ना अल्लाह दे पैगंबर नू कुएं दे अंदर फेंक दिता है। आसमान वाला सारा मंजर वेखी जांदा है, कायनात दा रब सारा मंजर वेखी जांदा है। अल्लाहु अकबर अल्लाह। अल्लाह दे पैगंबर नू जदों कुएं दे अंदर सुटिया है कायनात दे रब नू कुएं दे अंदर जाना इन्ना को चंगा लगे है, इन्ना को प्यारा लगे है, इन्ना को अफजल लगे है। कायनात दे रब ने अपने पैगंबर नू कुएं चो चुकिया है मिस्र दे तहत बैठा छड़े आए। अल्लाह अल्लाह पता लगा है जिस बंदे नाल हसद कीता जांदा है उस बंदे नू कायनात दा रब बुलंद मकाम अता करदा है, बुलंद इज्जतां अता करदा है, बुलंद शानां अता करदा है। अल्लाहु अकबर अल्लाह। नबी पाक फरमांदे ने पहला कीरा उती तु जवामी अल कालिमी। अल्लाह ताला ने मैं मुहम्मद नू जामे कलिमात अता कीते, मेरे तो पहले किसे पैगंबर नू जामे कलिमात नहीं कीते। अल्लाहु अकबर अल्लाह। नबी पाक दा दूसरा कीरा सुनना जरा हबीबी किबरिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। नबी पाक फरमाते ने वाना सिर तु बिरौबा। अल्लाह ताला ने मैं मुहम्मद दियां मददां कीतियां ने ते रोब दे नाल कीतियां ने। मेरे पैगंबर फरमांदे ने मेरा दुश्मन एक महीना सफर करता रवे ना, एक महीना सफर तय करदियां जमीन दे किस खिते दी भी पहुंचेगा उस जगह ते ओदे दिल अंदर मैं मुहम्मद दा डर होएगा। वाना सिर तु बिरौबा। अल्लाह ताला नबी पाक दियां मददां कीतियां ने ते रोब दे नाल कीतियां ने। कायनात दे लोगों नबी पाक दे घर दा गरोह काफरां ने कर लिया है मगर किसे काफर दी हिम्मत नहीं हो रही, किसे काफर दी जुर्रत नहीं हो रही, नबी पाक दे दुश्मनां दी जुर्रत नहीं हो रही कि नबी पाक दे घर अंदर दाखिल हो जान। क्यों नहीं हो रहे? वाना सिर तु बिरौबा। अल्लाह ताला ने मेरे पैगंबर दियां मददां कीतियां ने ते रोब दे नाल कीतियां ने। नबी पाक घर सौर दे अंदर ने कुफार गार दे दरवाजे दे अगे खड़े ने ना। अल्लाहु अकबर अल्लाह। कुफार किसे दुश्मन दी हिम्मत नहीं हो रही कि कोई दुश्मन गार दे अंदर चला जाए, किसे कुफार दी ताकत नहीं कि गार दे अंदर चला जाए ना। क्यों नहीं कोई जा रहा? वाना सिर तु बिरौबा। अल्लाह ताला नबी पाक दियां मददां कीतियां ने ते रोब दे नाल कीतियां ने। अल्लाह दी कसम उठा के कहना 1,24,000 अंबिया कराम आए ने। अल्लाह ताला ने रोब वाला हीरा किसे पैगंबर नू ता नहीं कीता ना। अगर हीरा ता कीता है आमना दे दुर्रे यतीम नू ता कीता है। अल्लाह अल्लाह मैं इस वास्ते कहना ज़ालिका फ़ज़लुल्लाहि ज़ालिका फ़ज़लुल्लाहि युतीहि मन यशा। जिन्नू कायनात दा रब चाहे अपने फजल नाल नवाज देवे। अल्लाहु अकबर अल्लाह। रोब वाला हीरा ता कीता है ते अमना दे दुर्रे यतीम नू अता कीता है। अल्लाहु अकबर अल्लाह। तां ते मैं प्यार ते मोहब्बत दा पैगाम देना चाहना माइया मिना दा जलाले सारी दुनिया तो बेमिसाल। माइया मिना दा जलाले सारी दुनिया
دنیا تو بے مثال ہے وہ گل مقدراں دی کی سناواں وہ گل مقدراں دی کی سناواں آکھے علیمہ میں باری جاواں اللہ اللہ آکھے حلیمہ میں باری جاواں کیوں سونا مکھڑا تے سونی چالے مائی آمینہ دا جلال ماشاءاللہ میری شیخ آ گئے میں جلد اپنی باتوں نے اختتام دے وال پہنچانا توجہ کرنا ذرا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا دوسرا کی روانہ سرت برعبا اللہ تعالیٰ نبی پاک دیاں مددہ کیتیاں نے تیروب دے نال کیتیاں نے نبی پاک دا تیسرا کی رائے نبی پاک فرمان دینے وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَهُورًا اللہ تعالیٰ نے میرے واسطے میری امت واسطے پوری روح زمین نو پاک بھی بنا چھڑے آئے اور مسجد بھی بنا چھڑے آئے اللہ اکبر اللہ پہلیاں امتاں دیاں باریاں آئیاں اللہ دی قسمیں پہلی امت جدو عبادت کر دیں اپنی مخصوص جگہ تے عبادت کیتا کر دے سننا عیسائی عبادت کرنا اپنی عبادت خانے دی اندر مجوسی عبادت کرنا اپنی عبادت خانے دی اندر اللہ دی قسمیں جدو آمنہ دے در یتیم دیاں باریاں آئیاں نے اللہ فرمان دن محبوبہ غم نہ کرینا وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَهُورًا اسی توڑی امت واسطے پوری روح زمین نو پاک بھی بنا چھڑی آئے اور مسجد بھی بنا چھڑی آئے اللہ جدو میں اللہ تعالیٰ دا انہ پیار ویکھنا تے میرا ایمان کہندہ ہے ربا تیرا نبی نال پیار ویکھیا سب تو میں سونا تیرا یار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا سب تو میں سونا تیرا یار ویکھیا ذکر کی کرائیو دے حسن و جمال دا جگ تے نسانی کوئی آمینہ تے لال دا سارا جگ یو دا تابدار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا سب تو میں سونا تیرا یار ویکھیا امی عائشہ دا حجرم امی عائشہ دا حجرم تے جنت دا ٹکڑا جیدے وچ سونا وضحا والا مکھڑا او یارا نال ستا سونا یار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا نبی پاک دا چوتھا کھیرا نبی پاک فرمان دین وَخُتِمَ بِهِ النَّبِيُّونَ اللہ تعالیٰ نے میرے محمد نال نبیاں دے سلسلے میں ختم کر چھڑے ہیں میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا لائن تے آ سکتا ہے نبوت تے ڈاکہ مارن والا تے آ سکتا ہے قذاب تے آ سکتا ہے جھوٹا تے آ سکتا ہے مگر ختم نبوت دا تاج پہن کے کوئی نہیں آئے گا کیوں نہیں آئے گا اسی رب تک قرآن پڑھے ہے اللہ فرمان دینے ما کان محمد ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین نبی پاک دا پجمہ کی رات توجہ کرنا ذرا آخری باتاں میری اور آپ دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماندے نے اتیت الشفاء اللہ نے میں محمد نو شفاعت دا بھی حق عطا کیتا ہے کائنات دے لوگوں کل قیامت دا دن کھوئے گا اتنا سخت دن لگیا کھوئے گا لوگ کہن کے کاش اج اللہ دربار اندر ساڑیاں کوئی شفارشاں کر دے کاش اج اللہ دربار اندر سانو کوئی سایہ مل جائے نا لوگ اپنے پسینیاں دے اندر ڈوب رہے کھون گے اللہ اکبر اللہ اختصار کر رہے ہیں توجہ کرنا ذرا انج کر کے لوگ چل دیاں حضرت آدم علیہ السلام دے کولان گے عرضاں کرن گے سید البشر جی آؤ اج اللہ دے دربار اندر ساڑیاں شفارشاں کرو نا ادھروں بھی نکاریاں کھو جان گیاں لوگ چل دے حضرت نون جی اللہ کول جان گے ادھروں بھی نکاریاں کھو جان گیاں
گیاں لوگ چل دے حضرت ابراہیم خلیل اللہ کو جان گئے ادھروں بھی انکاریاں کو جان گیاں لوگ چل دے حضرت موسیٰ کلیم اللہ کو جان گئے ادھروں بھی انکاریاں کو جان گیاں لوگ چل دے حضرت عیسیٰ روح اللہ کو جان گئے اللہ اکبر اللہ حضرت عیسیٰ علیہ السلام انکاری نہیں کرن گے بلکہ کہن گے اذهبوا الى محمد کائنات دے لوگوں میں توڑیاں شفارشات نہیں کر سکدا مگر تنوں مشورہ ضرور دے سکنا آج توڑیاں کوئی شفارشاں کرے گا آج توڑے کوئی کم آئے گا آمنہ دا در یتیم آئے گا اللہ اکبر اللہ انج کر کے لوگ چل دے نبی پاک کو لان گیردہ کرن گر محبوب آو اللہ دے دربار اندر شفارشاں کرو نا اللہ اکبر اللہ نبی پاک اگے ہون گے ادھر میرے وال تکراری باتاں نبی پاک اگے ہون گے نبی پاک اگے ہون گے سارے لوگ پیچھے ہون گے اللہ دی قسم نبی پاک چل دے مقام محمود دے پہنچن گے او مقام محمود جس دا وعدہ اللہ تعالیٰ نے قرآن پاک اندر کیتا ہے اللہ فرمان دے نے پاتا اجد بھی نافلت لک اسا ایباسک ربکا مقام محمودا اللہ جدو اپنے پیغمبر مقام محمود تے ویکھنا ہے تے میرا ایمان کہندا ہے دل جان جدے نا لانا ہے او دا نام محمد سونا دل جان جدے نا لانا ہے او دا نام محمد سونا ہے انج نام رکھے عرب چن کے انج نام رکھے عرب چن کے براق بکم بدے نام سن کے انج نام رکھے عرب چن کے براق بکم بدے نام سن کے او دیور کا بلا کوئی ہونا ہے جدا نام محمد سونا ہے کی بیس پہ کرتیوں شاناتے ادھر بیکھنا کی بیس پہ کرتیوں شاناتے انہوں رب نے صدیا آسماناتے کی بیس پہ کرتیوں شاناتے انہوں رب نے صدیا آسماناتے فلکا دا بنیا جو پرونا ہے وہ دیور کا بلا کوئی ہونا ہے آخری شعر توجہ کرنا ذرا دن حشر نو لو کی رل بیسن دن حشر نو لو کی رل بیسن نبی امتانو بل بیسن دن حشر نو لو کی رل بیسن نبی امتانو بل بیسن اوتھے کم تیرے جن آنا ہے او دا نام محمد سونا وآخر دعوانا الحمدللہ